کہانی دا سرناواں اے پردہ۔ چھیتی کرو، نہیں تے اوہ بڑی نمانی جیہی ہو کے میرا ترلا کردی اے۔ فکر تے پریشانی نے اوہنوں اکا بدل کے رکھ دتا اے۔ پہلے والی شوخی، بے فکری تے ناز نخرہ سب کجھ بھل گیا اے اوہنوں۔ ایہہ ویلا سوچن دا نہیں، کرن دا اے۔ مینوں چپ ویکھ کے اوہ دوبارہ آکھدی اے، اینے پریکاشنز لین تے احتیاط کرن دے باوجود؟ میرے بولن وچ فکر، پریشانی، تھوڑا ڈر تے زیادہ غصہ رلیا ملیا ہوندا اے۔ میری کوئی غلطی نہیں اے، اوہ چھیتی نال بولدی اے۔ تسی خود سوچو، میں بھلا انج دی غلطی کر سکنی آں؟ ایہو جیہی غلطی جیہدے وچ سارا نقصان میرا اے۔ فیر انج کیوں ہویا؟ تے تینوں اپنا کجھ پتہ نہ لگیا تے اینا چر توں کی کردی رہی؟ میرے لہجے وچ روہ دے نال نال بے اعتباری وی شامل ہو گئی، جیویں سارا دوش اوہدا ہی ہووے۔ ایہہ تاں ساڈا ساریاں دا ہی مزاج بن چکیا ہے کہ اسی ہر خرابی دا ذمہ وار کسے دوجے نوں ہی قرار دینا ہوندا ہے۔ سلیم، میرا یقین کر، میں ساریاں احتیاطاں کر رہی ہاں۔ توں ہی دس، اینی وڈی مصیبت وچ پین دا مینوں کی فائدہ ہے؟ جو کجھ وی برا یا بھیڑا ہونا، میرے نال ہی تاں ہونا ہے۔ فیر میں جان بجھ کے انج کیوں کراں گی؟ مینوں قسمیں نہیں پتہ ایہہ کدوں تے کیویں ہو گیا۔ اوہ رونہاکا ہوئی بولدی اے۔ ڈڈو وکی ہوئی اوہ ہور سوہنی لگدی اے۔ اوہدیاں سوہنیاں من کھچیاں اکھاں وچ ہنجو کلیجے نوں رگھ بھر لیا ہووے۔ اوہدے پرتی میرا موہ جاگن لگ پیندا اے۔ اچھا، میں کرنا کسے اعتباری تے لالچی نرس نال گل۔ میں اوہنوں تسلی دیون دی کوشش کرنا۔ نرس نال؟ اوہ جیویں حیران ہوندی اے، فیر چھیتی ہی میرے کہن دا مطلب اوہدی سمجھ وچ آ جاندا اے۔ اوہ تڑف اٹھدی اے، نہیں نہیں، ایس مسئلے دا ایہہ حل ٹھیک نہیں، ایہہ حل اکا غلط اے۔ میں انج نہیں کرنا، کدے وی نہیں۔ اوہدے انکار دی سختی تے شدت مینوں ہلا دیندی اے۔ ہور کیہڑا حل اے فیر؟ میں سمجھدیاں ہویاں وی مسئلہ بن کے پچھدا، شادی۔ اوہ اکھاں پونجھدی، نیویں سر آکھدی اے، فیر اکو وار سر چک کے میریاں اکھاں وچ اکھاں پا کے بڑے دھڑلے نال آکھدی اے، تیرے نال میری شادی۔ اوہدی درڑھتا، خود اعتمادی تے لہجے دی پکیائی ویکھ کے میں اندروں ڈر جانا۔ پر آخر میں مرد ہاں، مرد جیہڑا عورت اتے ہمیشہ بھارو ہوندا اے۔ میں اپنی آواز وچ مٹھاس بھر لینا تے اپنی اداکاری دا ودھیا وکھالا کردیاں ہویاں آکھدا، شادی وی کر لواں گے۔ میں کیہڑا شادی توں بھجن لگا؟ پر فوری طور تے وقتی حل ایہی اے جیہڑا میں دسیا۔ کسے سیانی تے لالچی نرس دی بھال، پیسیاں دی توں فکر نہ کر، جنے لگے میں لاواں گا۔ میں ایہہ نہیں کرنا۔ آخر کیوں؟ ایہہ قتل اے۔ میں قاتل نہیں ہاں، نہ بننا چاہنی ہاں۔ اوہ چھڈ وی، میں لاپرواہی دا وکھالا کردا۔ سارے لوکی انج ہی کردے پئے نیں۔ کوئی وی ایہنوں قتل نہیں سمجھدا۔ سانوں دوجیاں دا ذمہ نہیں، اسی تاں اپنی کیتی دے جوابدہ ہاں۔ پہلے ہی آپاں دوویں بڑی وڈی غلطی کر بیٹھے ہاں، ہن ایہہ غلطان نہیں کرنا۔ مینوں تیری سمجھ نہیں آندی، شادی اینی چھیتی ہوندی پئی اے بھلا؟ جے تیری گل من وی لئیے، اپنی شادی ہو وی جاوے، تاں جدوں وقت توں پہلاں بچہ ہووے گا، لوکاں نوں پتہ نہ لگے گا؟ بگانیاں لوکاں نوں چھڈو، میرے اپنے رشتے دار ہی نہیں کھلونے۔ شریکنیاں منہ پاڑ کے گلاں کرن گیاں، لوک تاں طعنے مہنے مار مار کے تیرا میرا دوواں دا جینا حرام کر دین گے۔ لوکی بھاویں جو مرضی آکھدے رہن، سانوں تاں پتہ ہووے گا نا کہ ایہہ بچہ ساڈا اے۔ لوکاں دے منہ وی کدوں تک پاٹے رہن گے؟ آخر بند تاں ہون گے ہی نا۔ اوہ دلیل دیندی اے۔ بھلا انج وی کدے ہویا اے؟ ایہو جیہے ناجائز بچیاں دا اوہو حل اے، اپنے کم وچ سیانی دائی دی بھال۔ توں مسلمان ایں؟ اوہ پچھدی اے۔ تینوں کوئی شک اے؟ میں حیران ہو کے پچھدا۔ فیر توں اوہ واقعہ تاں ضرور پڑھیا ہووے گا، جیہدے وچ اک زانی عورت نے اپنے رسول حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے اگے اپنے زنا کرن دا اعتراف کیتا سی۔ ہاں، پڑھیا اے، پر اس واقعے دا اپنی مشکل دے حل نال کی لاگا دیگا اے؟ توں کملی تاں نہیں ہو گئی؟ اس دا واقعہ ساڈی سمسیا نال کوئی تعلق نہیں اے۔ نہیں، توں اوہ واقعہ مینوں ضرور سنا۔ اوہ ضد کردی اے۔ اچھا تے فیر سن، اک دن اک عورت حضور پاک دے سامنے پیش ہوئی۔ اوہ اپنی جوانی دے جذبات تے کسے دے بہکاوے وچ آ کے ہوش حواس گنوا بیٹھی تے اوہنے زنا کر لیا۔ گناہ کبیرہ کرن پچھوں اوہنوں پچھتاوے نے آ ولیا۔ ایڈے وڈے گناہ دے احساس نے اوہدا دن دا چین تے راتاں دی نیندر کھوہ لئی۔ اوہنے اپنے گناہ بارے آنحضور نوں دسیا تے درخواست کیتی کہ اوہنوں ایس گناہ توں پاک کیتا جاوے۔ اوہ جاندی سی کہ اوہنوں سنگسار کیتا جاوے گا، فیر ای اوہ پاک ہو سکدی اے۔ اصلوں خود نوں سنگسار ہون لئی پیش کرن آئی سی۔ آنحضور نے اوہنوں فرمایا کہ اوہنوں اودوں تک سنگسار نہیں کیتا جاوے گا جد تک اوہ اپنے پیٹ وچ پلدے بچے نوں جن نہیں لیندی، کیوں جے گناہ اوہنے کیتا اے، بچے نے نہیں کیتا۔ بچہ تاں معصوم اے تے سارے گناہواں توں پاک اے۔ بچے نوں جنم دیون توں بعد اوہ دوبارہ حاضر ہوئی۔ ہن فرمایا گیا، اوہ بچے نوں اپنا ددھ پیاوے، جدوں بچے نوں اوہدے ددھ دی حاجت نہ رہوے، اودوں آوے۔ تیجی وار اوہ عورت آئی تاں اوہدے نال آئے اوس بچے دے ہتھ وچ روٹی دا ٹکڑا سی، جیہنوں اوہ کھاندا پیا سی۔ ہن اوس گناہگار عورت نوں سنگسار کیتے جان دا حکم دتا گیا۔ میں چھیتی چھیتی گل مکا کے اوہدے ول ویکھیا۔ ہن دس۔ اوہ جتیاں نظراں نال میرے ول ویکھدی اے، کی دساں، نہیں کجھ سمجھیا۔ میرا خیال اے میں سمجھ گیاں۔ میں جھٹ سوچ کے آکھداں، ہالے وی توں نرس؟ توں تاں جھلی ہو گئی ایں۔ اوہ ہور زمانہ سی، ہن ہور زمانہ اے۔ اوہ لوک ہور سن، ہن لوک ہور نیں۔ لوکاں دے ذہن تے دل سوڑے ہو گئے نیں۔ کسے وی تیری ایس دلیل نوں نہیں مننا، کسے وی ایس بچے نوں نہیں قبولنا۔ کجھ وی ہووے، میں ابارشن تاں اکا نہیں کروانا۔ بے عزت تے بدنام ہونا منظور ای؟ پولیس کیس کروانا منظور ای؟ میں غصے وچ آکھداں۔ میری آواز تھوڑی اچی ہو جاندی اے۔ فیر میں موقعے دی نزاکت دیکھدیاں آواز نیویں کر لیناں۔ توں تاں تھاں تھاں بھنڈی جاویں گی، لوکی تینوں چھج وچ پا کے چھنڈن گے۔ ایسے پاروں تاں آکھنی آں، بے عزت، بدنام تے ذلیل ہون توں پہلوں آپاں دوویں شادی کر لئیے۔ پہلے چھٹکارا پا لئیے، فیر شادی وی کر لواں گے۔ ہن میرا انداز ترلے بھریا ہو گیا۔ سلیم، توں سمجھدا نہیں پیا، ابارشن کروانا اک قتل ہیگا ای۔ ایہدے نال بڑے مسئلے پیدا ہو جانے۔ ایویں تیرا وہم اے، کوئی مسئلہ پیدا نہیں ہوندا۔ کدے کدے ہو جاندا اے، تینوں نہیں پتا، مینوں پتا اے۔ تینوں کیویں پتا اے؟ میں شک وچ پے جاناں۔ میری وڈی بھین تائے دے پتر نال ویاہی ہوئی سی۔ اوہ نقارہ سی۔ پتا نہیں کدوں اوہنوں نشے دی لت لگ گئی۔ اوہ میری بھین دے داج دیاں چیزاں ویچن لگ پیا۔ گھر وچ لڑائی جھگڑے ہون لگ پئے۔ دو تن واری اوہ رس کے پیکے بوہے آئی۔ نبھا نہ ہوندا ویکھ کے ساڈے گھر والیاں طلاق لے لئی۔ اوس ویلے میری بھین 4-5 مہینیاں دے ڈھڈ نال سی۔ اوہنے آکھیا، میں ایہہ بچہ نہیں رکھنا۔ میری ماں اوہنوں ابارشن کروان توں روکیا۔ اوہ آکھن لگی کہ اوہنوں اپنے گھر والے نال اینی زیادہ نفرت ہو گئی اے کہ ہن طلاق توں بعد اوہ اوہدے بچے نوں جنم نہیں دینا چاہندی۔ ایہہ سارا رولا ماں دھی وچ رہیا۔ عورتاں ایہو جیہیاں گلاں مرداں نوں کوئی نہیں دسدیاں۔ ماں نے بڑا سمجھایا، پر میری بھین دی عقل تے پتھر پے گئے۔ اوہنے اپنی ضد پگائی تے ابارشن کروا لیا۔ ابارشن توں بعد اوہ اینی زیادہ بیمار ہوئی کہ مردی مردی بچی۔ اچھا، تے توں ڈرنی ایں، کدھرے توں مر مر ای نہ جاویں؟ ہاں، میں مر وی سکنی آں۔ غیر فطری طریقہ ورتدیاں جے عورت کسے ناتجربہ کار دائی دے ہتھے چڑھ جاوے تاں اوہ مر وی جاندی اے۔ بہرحال، میں اپنی بھین دی گل کردی پئی ساں۔ اک سال پچھوں اوہدا دوجا ویاہ ہو گیا۔ ہن اوہدے دوجے ویاہ نوں 5-6 سال ہو گئے نیں، اوہنوں بچہ نہیں ہوندا پیا۔ اوہ کیوں؟ کدھرے اوہدا خاوند تاں؟ اوہدا خاوند ٹھیک اے، خرابی اوہدے وچ اے۔ اوہ وڈے ڈاکٹراں نوں ملی اے۔ ساریاں اوہدے وچ ای نقص دسیا اے۔ اصل وچ ابارشن کرن ویلے کوئی ایہو جیہی اوہر ہوئی کہ ہن اوہ بانجھ ہو گئی اے۔ ہن پچھتاندی تے مکھی وانگوں ہتھ ملدی اے۔ اوہدی سس اپنے پتر دی دوجی شادی کرن لئی رشتے دی بھال وچ اے۔ پتا نہیں کدوں طلاق دا کاغذ اوہدے ہتھ وچ پھڑا دتا جاوے تے اوہ ماپیاں بوہے آ بیٹھے۔ تیرا مطلب اے توں شادی توں علاوہ کسے ہور حل اتے اکا راضی نہیں ایں؟ ہاں، توں وی تے آکھدا ہوندا سیں، دوویں ہمیشہ لئی اک ہو جائیے۔ کی تیری ایہہ خواہش نہیں؟ میری ایہہ خواہش کیوں نہیں اے؟ میری وی ایہو خواہش اے۔ میرے کول شاید ایہو ای جواب اے۔ تے فیر چھیتی اپنے گھر والیاں نوں میرے گھر بھیج۔ ایس توں پہلے کہ پانی سر توں اچا ہو جاوے، آپاں دوویں شادی کر لئیے۔ ٹھیک اے، میں کجھ کرنا، میں سچا جھوٹا رلیا ملیا وعدہ کر لینا۔ کجھ چر اسیں دوویں اپنیاں اپنیاں سوچاں وچ گم سم بیٹھے رہنے آں۔ چنگا، رات چوکھی ہو گئی اے، میں چلنا واں۔ میرا خیال اے اوہ مینوں روکے گی، پر اوہ مینوں نہیں روکدی۔ ادھی رات سی جدوں میں اوہدے کولوں اٹھیا تے گھر نوں ٹریا۔ قبرستان ولوں پندھ گھٹ جاندا اے۔ میں سیجھ کیتی تے اودھر جی ہو پیا۔ جنہاں چڑیلاں بھوتاں تے ڈیناں دے وہماں نال ڈردا سنگڑدا ہویا۔ اتوں کتے پین the ڈر وی بہت زیادہ سی۔ اکثر جے دن ویلے ایدھروں لنگھیے تاں کتے بھونکدے نیں پر وڈھدے نئیں۔ ایہہ ادھی رات دا ویلا سی۔ ادھی رات نوں جو وی ہو جائے، گھٹ اے۔ میں انج پولے پیریں ٹردا پیا ساں کہ میرے پیراں دا کھڑاک خود مینوں وی نئیں سی سنیندا پیا۔ ہر پاسے چپ چان سی۔ قبرستان مکن ہی والا سی کہ آخری نکر تے تن کتے اکٹھے ہوئے کجھ نوچ رہے سن۔ میں اوہناں نوں چن دی چاننی وچ دوروں ہی دیکھ لیا۔ میں قبراں دے پچھوں لکدا لکدا، بہندا گھسیٹدا اگانہہ ودھن لگا۔ مینوں بدنامی دا ڈر وی بہتا لگ رہیا سی۔ جے کتے بھونکن لگ پئے تے آبادی وچوں کسے جا کے پچھیا، "کون ایں؟ ایس ویلے کتھوں آندا پیا ایں؟" تاں میں کی جواب دیواں گا؟ میں جو وی جواب دیندا، کسے نے نئیں سی مننا۔ تے جے کسے زیادہ ڈرے ہوئے بندے چور چور دا رولا پا دتا تاں؟ قبرستان دی اخیرلی نکر مکن توں آبادی شروع ہو جاندی اے۔ اخیر میں ساریاں قبراں لنگھ ہی گیا۔ ہن میرا ڈر مک چلیا سی۔ میں پنج قدماں دی وتھ تے ساں۔ اوہدے بعد آبادی شروع ہو جانی۔ مینوں انج لگا جیویں میرے پچھے کوئی لگا آندا اے۔ میں پچھانہہ بھوں کے ویکھیا، کوئی نئیں سی۔ کتے! میں سنبھر گیا۔ نکا جیہا انسانی ماس دا لوتھڑا کتے نوچی جا رہے سن۔ اک کتے دے منہ وچ نو جمے بال دی سری ویکھ کے میری چیک نکل گئی۔ میں جھگیاندا ہویا اپنے گھر ول بھجیا۔ بھونکدیاں ہویاں کتیاں دیاں آوازاں بڑی دور تک میرا پچھا کردیاں رہیاں تے میرے نسن نال ہون والا کھڑاک میرے کناں دے پردے پاڑن لگ پیا۔